جڑے ویلے تو شام نو روزہ افطار کردا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے چونکہ مزکا بن کے پیا ہن آندا ہے شام دے ٹائم افطاری دے ویلے اس واسطے اے دے منہ دے اندر جڑی ہوا تے بو جئی تے کو محسوس ہوندی پئی ہے تو آدا اے دے منہ دے اندر ہوا تے بو پیدا ہو گئی ہے سارا دی بھوکے رہن دی وجہ کولوں میدا چونکہ خالی جو ہویا کھلوتا ہے اس واسطے تھوڑا جیاں ہوا محسوس ہوندی ہے اللہ فرماندے تو رہ گیوں تیرا روزہ رہ گیا تیرے منہ والی ہوا بھی اتنا مزکا ہے توجہ ہے اے اتنا مزکا ہے تیرے منہ دی چھڑی ہوا کہ اللہ دے پاک پیغمبر فرماندے والا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک اللہ پاک تے ہاں روزہ دار بندے دے منہ دی ہوا بھی جڑی ہے اے اتنی کستوری تے اتنا چنگا تے پیارا نہیں مشک اتنا پیارا تے اطیب تے مزکا نہیں جتنا روزے دار بندے دے منہ دی ہوا اللہ دے ہاں اطیب تے مزکا ہے